دے اندر گزارن والا جوانی درہ دم بے خدی دے اندر گزارن والا اے جوانی دیا راتان ڈرامے تے فلم دے اندر گزارن والا ایک وقتم سے اللہ جوانی کھس گن سے ایک وقتم سے اللہ عمر کھس گن سے ایک وقتم سے تیرا سونا بند کینے سے ایک وقتم سے تیرا دل کم کرن چھوڑ گئے سے قبر دا مہمان بننے سے قبر دے اندر دے ونجے ڈھونڈ بنتے نہ ونجا قبر دے اندر دے ونجے نماز والی خوشبو دل کے ونجا اللہ دے قرآن والی خوشبو اتنا تیری جوانی دے راتا سیاہ راتا تیرے آمال نامے دے اندر لکھی چکے کتنا تیری جوانی دے راتا تیرے آمال نامے دے اندر کالیاں لکھی چکے تیرے آمال نامے دے اندر سیاہ لکھی چکے 40 سال عمر ہے ایک رات تیری جوان دی لت زمین تیری اندری گرولے رب دی چاٹ لگی اللہ کتنا جوانی دے جوانی کھس کی دے سی اماں روندی بیٹھی ہے ابا رونا بیٹھے پھرا روندے بیٹھے اماں دیو میرا پترہ میرے نال روح گالی کرے ہاں تو تا اللہ دی دھرتی دے تے دم بنا کے چلتا ہمیں اللہ اکبر کبیرہ میرا آدھائی دنیا دے تے میرا جوڑ کئی کہنی میرا آدھائی دنیا دے تے میرا جوڑ کوئی کہنی اللہ اکبر کبیرہ آج اللہ نے جوانی کھس کی دیئے اور بولن دی طاقت کہنی توجہ فرما حضرت شاہ سے تشریف کرنے میں اپنی گال مقامہ فرمایا اے نوجوان بعد